فرمایا کہ نہ دے لوگو اس وقت تو آن تو پہلے پہلے اللہ نو راضی کر لو، اس وقت تو آن تو پہلے پہلے اللہ دے کولوں اپنے گناہاں نو معاف فرما لو، گناہاں دیاں معافیاں منگ لو۔ کیڑا وقت ہے؟ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا لوگ اندر ایک ایسا وقت آ جائے گا، لوگ صبح نو مسلمان ہون گے، شام نو کافر ہو جان گے، شام نو مسلمان ہون گے، صبح نو کافر ہو جان گے۔ فرمایا لوگاں تے ایسا زمانہ آ جائے گا، ایسے حالات آ جان گے، اس وقت تو پہلے پہلے ایمان نو پکا کر لو، ایمان نو مضبوط کر لو، تاکہ انہاں دناں دے اندر تسی ڈگمگا نہ جایا جے، تسی ڈر نہ جایا جے، اپنے ایمان تو بے ایمان نہ ہو جایا جے، ایمان دے اتے ڈٹ کر کے رہا جے۔ جڑا ایمان دے اتے ڈٹ جائے گا وہ بندہ کامیاب و کامران ہو جائے گا۔ فرمایا فقد فازا فوزا عظیما، او بندے کامیاب ہو جان گے۔ اتنے لوگوں نے شیطان آ کر کے بہکائے گا، صبح دا وقت ہوتا نا شیطان آ جاندہ ہے، ادھر اذان ہو رہی ہے، مؤذن پکاری جا رہے ہیں الصلاۃ خیر من النوم، وہی اٹھ کر کے نماز پڑھ لو، ادھر شیطان آیا اینو تھپکیاں دے کر کے سلا رہے، سو جا، ہجے بڑا وقت ہے، اٹھ کر کے پھر نماز پڑھ لیں، ہجے تے بڑا وقت ہے، ہجے تے سورج نہیں چڑھیا، اینو سلا دیندا ہے، اے دی من لیندا ہے، اینو راضی کر کے اینو دنیا دے اندر اس شیطان نو ہی راضی کردا رہا۔ لیکن کہنا دے لوگو جڑے شیطان نو راضی کرن والے ہون گے، جڑے شیطان دے پیروکار ہون گے، او کل قیامت والے دن شیطان دی صف دے اندر کھڑے ہون گے، گنہگاراں دی صف دے اندر کھڑے ہون گے۔ لیکن جنہاں نے رحمان نو راضی کر لیا، رحمان نو راضی کرن والے، فرمایا اللہ رب العالمین انہاں لوگاں نو قیامت والے دن شہداء دی صف دے اندر کھڑے کرن گے، انبیاء دی صف دے اندر کھڑے کرن گے، دینداراں دی صف دے اندر کھڑے کرن گے۔ اے وہ لوگ ہون گے جنہاں دے ایمان مضبوط ہون گے، جنہاں دے ایمان پختہ ہون گے۔ ایمان نو پختہ بناؤ، ایمان نو مضبوط بناؤ، جدو تیرا ایمان مضبوط ہو جائے گا، اگر قدم غلط چلے گا اس وقت تیرے دل دے اندر کھٹکا بجے گا، نہیں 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 ادھر نہیں چلنا، سیدھے راستے دے ہوتے چلنا ہے۔ اے ایمان ایسی چیز ہے بندے دے دل اندر اسے وقت کھٹکا پیدا ہو جاندہ ہے۔ پیغمبر علیہ السلام نے فرمایا جدو تو انو اے نہ پتہ چلے میں چوری کراں تے چوری کرن دا پتہ کس طرح چلے گا، میں کسی دی امانت اندر خیانت کراں اس چوری دا پتہ کس طرح چلے گا، اس کارنامے دا پتہ کس طرح چلے گا۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جدو دل دے اندر کھٹکا بجے میں ایک کام کر رہا اینو لوگ دیکھ لین گے، جدو لوگ دیکھن گے تے مینوں کی کہن گے، لوگ مینوں گندا کرن گے، لوگ مینوں چور کہن گے۔ فرمایا جدو تواڈے دل اندر ایک کھٹکا وج جائے پھر تسی سمجھا جے اسی رب دی نافرمانی کر رہے ہیں، پیغمبر علیہ السلام دی نافرمانی کر رہے ہیں۔ اپنا دنیا دے اندر اگر بندہ اپنا محاسبہ کرے، اس دنیا دے اندر بندہ اپنا محاسبہ کر سکتا ہے، لیکن کرن والا کون ہوئے؟ اسی تے جناب سب کچھ تھلے رکھ کر کے اتے چلی جا رہے ہیں۔ نانا کے نادے لوگو اللہ رب العالمین نے قرآن مجید دے اندر اعلان فرمایا انما ذالکم الشیطان یخفف اولیاءہ فلا تخافوہم۔ اللہ رب العالمین فرماندے نے اوے کہنا دے لوگو اے جڑے تواڈے شیطان دوست نے تانوں جناب نمازاں تو غافل کرا دین والے، تواڈی زندگی دے اندر نیک اعمال تو تانوں باغی کرا دین والے، فرمائے تواڈے دوست تے نہیں نے، انہاں دے کولوں نہ ڈریا جے۔ اللہ رب العالمین فرماندے نے فلا تخافوہم۔